السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time اے، ٹائم 9 ہو گئے جی۔ تے جیہڑا نا اج ڈیرے آئے آں تے تہانوں کل جنج کہ پچھلے ولاگ چ دسیا سی کہ اساں لانا اے پانی، تے پانی لانے واسطے اندروں لینا اے سامان پیٹر دا تے تیل واسطے گیلن۔ اودھر اپنیاں گڈیاں تیار کر لئیاں نیں جانے واسطے، ایہناں تے سامان دھرنے آں تے چلنے آں۔ تے باقی اوہ چٹے ڈیرے آلیاں کول ٹریکٹر دے پچھے سسٹم اے کھوہی چوں پانی کڈھنے والا۔ اوہ طیب اوہناں نال چلے نیں، پانی کڈھدے نیں کھوہی چوں تے اسی سامان لے کے جیہڑا نا چلنے آں۔ پاؤ ہاں، اک ایہہ تروڑا پھڑو۔ میں اپنے سکوٹر کجھ نہیں کرنا۔ ایویں ای؟ ہاں، میرا سکوٹر گندا ہو جانا۔ ہاں۔ بلے، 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 ویکھیں ڈگی نہ۔ اوہ سکوٹراں کول لے جا۔ اک آہ گیلن ہو گئی تیل واسطے، اک آہ جگاڑ سسٹم ہو گیا ٹینکی، تے بس ہور کہی لینے آں تے پیپ لینے آں تے چلنے آں۔ لو بھائی، سارا سامان لے آندا جے تے ہن جیہڑا نا اپنی لاری نوں کک مارنے آں تے چلنے آں۔ احمد صاحب آ جاؤ کہ۔ تے بھائی سامان لے کے تے اپڑ آئے جے۔ تے جیہڑا نا کھوہی چ تہانوں کل پانی وہایا سی، گھٹیا سی، تے اج فیر اونے دا اونا ای ہو گیا۔ کڈھ کے گئے نیں کل جنے۔ آیا جے سواد؟ تے ہن ٹریکٹر لیاؤندے نیں تے فیر جیہڑا نا کھوہی چ پانی کڈھنے آں۔ ایدھر اپنا شٹالا چیک کرو، چنگا ہویا اے۔ تے اوہ کیارے نوں پانی لانا اے۔ تے ہن جیہڑا نا ٹریکٹر ہوندا اے تے پانی کڈھنے آں۔ لیاؤ جی۔ لے، 1100 نہیں، 2100 ہو گئی۔ میں 2000 دا تیل۔ لو بھائی، جیہڑا نا ہن پیٹر واسطے تیل لین چلے آں۔ لے کے اتے بہہ کے تے نہیں نا پٹرول مکدا۔ ایہہ جگاڑ اے۔ کوئی تاں برابر آ گیا، اک پھیرا ہور۔ ہاں، تے ہن میں چلاندا تے ایہنے مارنا سی پراں اتے۔ اوئے اگے پیپ چاڑھ لئی اودھر۔ پیپ کرنا جی نہیں۔ پراں ایہہ گٹھ پیج جانی اے تے ایتھے گھاہ ای گھاہ ہو جانا۔ تے گھاہ توں ایتھے شٹالا نہیں بیجنا۔ شٹالا بیجنا۔ کیوں جی؟ ہاں۔ تے اودھر ای سٹ چھڑیے۔ آہو، جان دے سو۔ نہ ویکھاں تے اوہ پانی کنا کڈھدا اے۔ چلو۔ چک جے دا۔ پہلے اتے چکے دا انشاءاللہ۔ احمد دوجے پاسے ہو جا پر۔ احمد کسے؟ ویکھے، احمد بھاویں بھیجے۔ جے چک گیا تے چھڈ دینا، میں تے ڈکی رکھنی۔ چک گیا، چک گیا۔ ایہہ چلیا ای نہیں تے چک کتھوں گیا؟ لے بھال۔ میں تاں بڑا بھال نہ ہونا۔ او واہ۔ پھڑ لو، کی اے؟ بس۔ ہو گیا۔ ماموں آ گیا جی، ماموں آ گیا۔ پچھاں ہو جا، بس ہی پے ہڑن دے۔ بلے بلے۔ سکوٹر اگاں کر وسی۔ بس۔ اینا کم سی۔ رینچ لیا۔ رینچ۔ بلے، بلے، بلے۔ پانی چلیا۔ ہاں؟ کاکا۔ پیپ دا ٹوٹا لیا ہن۔ ہتھ پا وڑ، بھارا ای۔ اسی وی مستری آں۔ احمد، اوہ پلاسٹک دا پیپ لیا۔ پھسی اے۔ بڑے ٹکا کھڑے نیں بس۔ ویکھیں پانی نکلن۔ ہن صحیح گل اے۔ میں آہنا نویں سکوٹر تے بہہ کے آیا، ہوئے ہوئے، سواد آ گیا۔ اڑدا آیا میں سکوٹر تے۔ واہ۔ پورا ایہنوں کڈھ باہر۔ کھلیا کڈھنا۔ ویکھیو آ مستری ہوراں کرنے۔ پاور آ گئی۔ کھول لے، کھول لے، کھول لے۔ نہیں، ہن نہیں کھولنا۔ ہن اودھر ہی کھولنا۔ اوئے اودھروں نہ کھول۔ مینوں سمجھ آ گئی اے ساری۔ ایدھر ویکھ یار، ایدھر تاں ویکھ نا۔ یار، چاڑھ تے لئیے ایہنوں گرم کر کے ایتھے۔ ایدھر وچ وڑدا ہی اے۔ ایہدے تے اوہ تے کار ہی لاواں۔ حضرات، ایہہ گزری لان سنے۔ تینوں میں آکھیا سی رہن دے، اوسے بڑے اینی سپیڈ تیری۔ اوئے، اوہ جوڑ پکا پیڈا اوتھوں کسے نہیں کھولیا ہالے تک۔ یار، مینوں لگدا تساں مینوں ککھ نہیں کرن دینا۔ ہاں، توں سانوں نہیں ککھ کرن دینا۔ اوہ دیہاڑی سانوں کرن دے۔ لالچ میں۔ ہے دوویں والد نا۔ لالچ بری بلا۔ او جی۔ ایویں وقت پیا، سوکھا چڑھ جانا۔ پورا ہو گیا، گرم ہو گیا نا، اگ توں بچی۔ مستریاں کول پیپ لگا نہیں تے۔ کی کرنا؟ صبر، صبر، ادھر، ادھر۔ آہو، ہن توں ایہہ جلایا نا، ہتھ لانا ہے، نہیں چھڈدا۔ صبر، صبر، صبر۔ اوہ مستری بیٹھے نیں، اوہناں کول لگا ہے کوئی نہیں، تے آکھ کے اسیں آپوں ہی ہن بالٹیاں نال پئے کڈھنے آں۔ ٹریکٹر والیاں تے سانوں اینا بڑا پانی کڈھ دتا اے، جیہڑا سانوں ہن آپوں کڈھنا پے رہیا۔ اینا کو فائدہ دے گیا۔ ہاں۔ تے ٹائم 11 ہو گئے نیں، 9 وجے تے اسیں لگے آں۔ میں ڈیرے آیا تے ادھر شاہ صاحب مجھاں پئے بنھدے نیں تے اسیں جیہڑا نا آئے آں کھاد لین، کھاد لینے آں تے پٹھیاں چ کھلارنی اے۔ کل تہانوں پتہ اے پچھلے ولاگ جیہڑا ویکھیا بندیاں، جنہاں ویکھیا اے، اوہدے چ اساں کھاد لیاندی سی تے ہن جیہڑا نا کھاد دی بوری چکنے آں، سکوٹر تے دھرنے آں تے چلنے آں۔ شہاب صاحب نے ادھر مجھاں باہر ساریاں باہر بنھ ہڑن لگے نیں، تھوڑیاں جیہیاں رہ گئیاں نیں، ٹائم وی 11:30 ہو گئے نیں۔ ٹریکٹر والے آئے ہن سانوں پانی کڈھان، اوہناں دا پیپ چھوٹا سی، کھوہی تک نہیں اپڑیا، تھوڑا جیہا پانی نکلیا وے، باقی اساں آپوں بالٹیاں نال کڈھیا۔ تد واسطے آ ویکھو پیراں دا حال کی ہو گیا۔ تے جیہڑا نا ہن ایہہ بوری اتے دھرنے آں سکوٹر دے تے چلنے آں۔ چک جے دا۔ چل گیا جے تے پانی وی چک گیا۔ تے شکر اے اللہ دا چک گیا، 12 وج گئے جے۔ تے تہانوں پتہ صبح دے اج ایسے کم ہی لگے آں، پر ہن کم ہویا اے تے پانی وی اوہ اپڑ آیا اے۔ تے میں دھیان مارن آیا ہاں نکیاں ول، ایہہ کیارے چ پانی لانا اے۔ اج مساں ایہہ دو کیارے یا ایہہ والا کلہ پیچے دا تے کل ایہہ والا پیا لاندے۔ تے باقی جیہڑا نا ادھر نکے شکے سدھے کر کھڑے نیں، ہن پانی نوں آؤن دیو۔ کھاد وی لے آندی اے، کھاد شٹالے واٹے وے۔ تے ایتھے بیجنا جودرا، تے جودرے واسطے بیں وی لے آؤنے آں۔ دھیان مارنا پانی ول، کوئی ایہدے لیک لوک تے نہیں ہوندا۔ باقی پانی ایہدا کوئی نہیں رولا، صحیح جپڑ آؤن لگا۔ تے بنیاں وی صحیح نیں، بس ایہہ بنی ایتھوں تھوڑی جیہی گٹھوں صحیح کرنی اے، تے یا اوہ اوتھوں، اوہ جیہڑا نا اوہ بنی صحیح کر لئیے فٹافٹ، تد ای کم چھیتی چھیتی مکنا۔ اوئے۔ تے اج جیہڑا نا ساری دیہاڑی پانی لاندے رہواں گے۔ لو بھائی، پانی زمیں تک اپڑا اے تے ہن چلنے آں اودھر، کہی دھرنے آں ایتھے، کیونکہ کہی دا کم ہور اودھر تے ہے کوئی نہیں۔ ایدھر ایہہ بنی تھوڑی جیہی، بنی دا رولا اے، ایہہ ذرا ٹائٹ کر چھڈنے آں۔ کم تے ڈھیر ای اوکھا اے وی، ایڈا سوکھا نہیں۔ تے باقی جیہڑا نا ویکھ لو، تہاڈے سامنے صبح دے لگے آں تے آہ ہن آہ پیٹر چلیا جے، تے ہن شاماں تک ایہہ دو کیاڑے پیچنے تے بیج جانے۔ کل اوہ کیاڑا بیجاں دے تے ایہنوں پانی لان دے شٹالے نوں۔ تے باقی جیہڑا نا فیر اگوں اوس دی واری آوے دی، اوہ 20 دی۔ تے کم سیٹ سی تے ایدھروں ایہہ بنا ٹٹ گیا ہجے تے اوتھوں دی پانی پیا جاندا سی تے اوہ فیر ٹھیک کیتا۔ تے اوہ ویکھو، ایہہ سارا پانی جیہڑا نا ایہہ سارا ایتھوں لیک ہویا اے۔ تے ہن اوہ میں صحیح کیتا، پسینہ وی آ گیا، دوپہر ہو گئی جے۔ تے اوہ ہن پانی، اوہ ویکھو بنگلے وی بہن لگ گئے نیں۔ اودھر طیب ہوری ایہہ وی کھوہی چوں پانی پئے کڈھدے جے۔ تے میں ویکھو ہاں، ایدھر مینوں مڑکا کنا آ گیا۔ تے باقی جیہڑا نا کھوہی والا سسٹم بڑا خراب اے، پر کم نہیں ذرا سیٹ نہیں تے جیہڑا نا ایتھے کھوہی ہونی نہیں چاہیدی۔ ایتھے لگی ہووے میزائل، جیہڑا بٹن آن کرو تے کم چل جے۔ تے میزائل دا کم سوکھا، جیہڑا بٹن آن کرو، پیٹر دا بڑا اوکھا وے۔ کدے پانی لا گیا، کدے پیٹر چ خرابی، کدے کجھ، روز دوئی چلانا، نواں توں نواں کم ہو جانا۔ تے باقی ایدھر ویکھو ہاں، ایہہ وی اوہ وچ کھوہی دے پانی پئے کڈھدے نیں۔ میں ایتھے کھلوتیاں فیر نہ کری ہن ٹٹ جے تے تد مینوں شک اے وچ وڑنا پینا، تد ای کم چلنا اے۔ تے صبح دی ویڈیو پئے بنانے آں تے فون دی وی بیٹری مک چلی اے۔ تے فون وی ساڈے ببڑے نیں، جیویں ذرا کم ایہناں چ ودھیرا ہووے نا ایہناں توں، تے اڑن لگ جاندے نیں۔ ہاں، ہن ایہہ جیہڑا نا پیا لئیے، فیر تہاڈے نال ملدے آں، کیونکہ فون چ بیٹری چلی اے مک، تے تد واسطے ایڈا لما ولاگ نہیں بن سکدا۔ باقی ہن جیہڑا نا ایہہ کم مکا لئیے، کیونکہ کم ایہہ وی بڑا اوکھا اے۔ تے باقی طیب ہوراں کھاڈ کھلاڑنا شروع کر رہے جے، اوہ ویکھو۔ تے ٹائم 1 ہو گیا، 1:30۔ پی پا لئیے بوتل شوتل، گزارا مزارا کر لئیے۔ اج دوپہر دا کھانا ہے ای ساڈا ایتھے ای۔ تے باقی اج لگدا اک ای کیارے دا کم ہووے دا، باقی کل کسے کولوں پیٹر ای لیا کے نا تے پانی کڈھ لاں گے۔ تے فیر جیہڑا نا کم کل پیٹر چھیتی چلا کھڑاں گے۔ تے ہن جیہڑا نا چلنے آں بوتل لین، تے بوتل لینی آ نا۔ اودھر اوہ ویکھو سارا کیارا پیا رہیا جی۔ تے ہن پیٹر بند کر رہیا، ٹائم 3 ہو گئے نیں۔ تے ہن جیہڑا نا اگلے چلاندے تے فیر نھیرے چ پیچنا، تے ہن جیہڑا نا جیہڑا پیچیا اوہدے چ بیں کھلارنے آں تے کم مک جے دا فیر۔ فیر کل پیٹر چلاندے تے کم مکا کھڑاں دے۔ تے ہن جیہڑا نا بیں لینے آں جودرے دا تے چل کے کھلارنے آں۔ تے بھئی بیں چک لیاندا جے، ہن ایہہ لے بس کیارے چ کھلارنا بیں۔ تے اوہ نکیاں نکیاں کیاریاں پیاندے نیں۔ آہ چڑھ گیا، باقی اج والا کم اینا ای سی۔ ہن کل جیہڑا نا ایہہ دوویں کیارے پیاندے۔ ایدھر ویکھو، اساں بلڈنگاں تیار کیتیاں۔ ویکھیا، نہراں دے وچ بنا لئیاں نیں بلڈنگاں۔ ویکھو، اسیں انجینئر بندے آں، اسیں کوئی ایویں تھوڑی آں، کیوں صاحب؟ چس آئی اے؟ ایہہ بچا لیا جی اینا۔ اینے نال کی فرق پینا سی؟ 2 کلو تاں ہونا۔ ہاں۔ تول لو، کلو ہی ہونا۔ اندازہ مار۔ 1.5 کلو ہے وے۔ چل آ جا۔ کم ہو گیا ای۔ جیہڑا نا ہیٹر شیٹر بند کر کے تے کئی جی سامان سمون لے کے آ گئے آں تے شام وی پے گئی جی، ویکھو ہاں۔ تے ہن جیہڑا نا چلنے آں ڈیرے، تے ڈیرے جا کے کم سارا مکیا ہی ہونا اے۔ پانی دانے والا تے پٹھے کترنے والے رہ گئے ہونے نیں۔ او چوکا تے ہن جیہڑا نا فٹافٹ چلنے آں، جا کے ویہنے آں کی کوئی حساب کتاب اے۔ لو بھائی، جیہڑا نا باقی کم شم کر جے تے بس پٹھے کترنا اے تے فیر پانی دینا اے، کیونکہ پٹھے کھانے نیں تے فیر مجھاں پانی پینا۔ تے ادھر ویکھو، طیب ہوراں کل زمی واہی سی کوئی تھوڑی جیہی، تے اوہ ہلاں ایتھے لیا کے لائیاں نیں تے اوہ وچ اگانہہ کھب گئیاں نیں زمی دے، کیونکہ ایہہ زمی ذرا تھلیوں سیمے تہانوں پتہ چڑھے نیں تے گلی سی۔ ایہہ ہور نہیں تھلے جاندی ہن۔ تے باقی ہن گڑا وڈھ ہڑدا، مونجی کل آہندے نیں گڑا ہونا، فیر مونجی وی وڈھان دے۔ باقی اج جیہڑا نا بڑے تھک گئے آں تے اونج وی شام پے گئی اے۔ تے اج والا ولاگ بڑا لما ہو گیا تے ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ۔ تے جے تہانوں میرا ولاگ چنگا لگا ہویا، باقی ہن ملاں گے اگلے ولاگ چ۔ گھم گئے آں اج، صحیح گل اے، اسی ساری دیہاڑی لگے رہے آں نا۔ باقی ایتھے ایس کرنے ولاگ دا اینڈ۔ تے باقی تہانوں ملاں گے اگلے ولاگ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا ہویا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں وی تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔